قرآن دے نام نہاد کاریاں نے قرآن دے وجود حسین نو قتل کر کے صورتاں دے غلاف لٹ کے ایتاں نو زخمی کر کے کدی کوفے دے بازار او کدی شام دے بازار او جڑیاں بازاراں وچ رلدیاں رہیاں کسے صحابی دیاں دھیاں نہ دھیاں میرے مرشد علی دیاں اللہ اکبر مدینہ حسین دے نانے دا ادھے بھی ضمیر شاہ جی نا یہودی بھی رہن دیاں عیسائی بھی رہن دیاں یہودیاں تے عیسائیاں تو علاوہ دو قسم دے لوگ رہن دیاں ایک اہل بیت رسول ایک اصحاب رسول 28 رجب آئی ادرات ویلا صحابہ دیاں دھیاں ستیاں رہیاں علی دیاں دھیاں رو دیاں ٹر پئی بی بی آدھی نانا وسی مدینہ دھیاں ٹریاں صحابی آدھے نسی نوکران اور نوکران دیاں دھیاں ستیاں رہیاں سردار دیاں دھیاں ایک لفظ ضمیر شاہ جی تسی آپ دا کرو دعا پیا منگنا شالا بہنا دے سامنے بھرا نہ رویں آئے تے بھراؤ نہ روے جڑا پورے خاندان دا مان ہوئے جد علی دی تھی اپنے حجرے چھڑ کے دروازہ ڈیوٹی تے آ کے تھک کے مٹی تے بہ گئی حسین فرمے دے ٹر کے تھک پئیے ای بھی آدھی ٹر کے نہ تھکی غازی نو روندا وے کے تھک پئی آواز آئی نانا وسی مدینہ تیرے شہر وچ میرے بھرا پر آواز آئی نانا دھیاں ٹریاں